سکو آسرے ہیں مٹھے مدنی دے تے سڑے حال تے کرم ہزار تھی سن صدیق عمر عثمان علی سڑے حامی چاروں یار تھی سن ہو سکار دی گرمی دی محشر دے تیو تو جلوادر سرکار تھی سن اور جیسے سے تابش پڑھ دے ہیں ان لب ہی لسن بڑے پار تھی سن تے تیبہ دیاں غارانی اور تیبہ دیاں غارانی تے آپو نبھائی سنیا سڑے عیب ہزارانی تے آپو نبھائی سنیا سڑے عیب ہزارانی گلیاں مدینے دیاں جان تو بھی پیاریاں گلیاں مدینے دیاں جان تو بھی پیاریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں گلیاں مدینے دیاں اور جتے جتے پیر لگے سونے نبی پاک دے جا کے میں چم لواں ذرے اس خاک دے اور جتے جتے پیر لگے سونے نبی پاک دے جا کے میں چم لواں ذرے اس خاک دے تے پلکاں دے نال دیواں اتھے میں گوہاریاں پلکاں دے نال دیواں اتھے میں گوہاریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں گلیاں مدینے دیاں جان تمہیں پیاریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں اور یار نے صدیق سونے عمر عثمان نے حیدر قرار سونے شیر یزدان نے یار نے صدیق سونے عمر عثمان نے حیدر قرار سونے شیر یزدان نے انہاں دیاں نبی نال پکیاں نے یاریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں گلیاں مدینے دیاں جان تمہیں پیاریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں گلیاں مدینے دیاں اور روزے دے نظارے ویکھا آپ آکے جا کے نعت میں سنا جالی سینے نال لا کے اور روزے دے نظارے ویکھا آپ آکے جا کے نعت میں سنا جالی سینے نال لا کے منگا میں دعاواں میریاں بیواریاں منگا میں دعاواں میریاں بیواریاں جتے میرے سونے آقا عمرہ گزاریاں گلیاں مدینے دیاں
تو بھی پیاریاں جتے میرے